حقوق الزوجین یعنی خامد دے حقوق نے بیوی تے اور بیوی دے حقوق نے خامد ہوتے. یک طرفہ ٹریفک نہیں چل دی. آج کل لوگاں نے اور جویں کہتے ہیں عابد آبائی بگڑیا ہویا, لوگاں نے ایک ذہن بنا لیا بھئی کئی جاہل لوگ کہتے رہے ہو عورت بیوی دی کڑی گل ہے اور جتی ہوئی پائی پائی نہیں تے نہ صحیح. یہ اسے کالج چو یہ پڑھی ہوئی ہے جڑے وہ بھی ٹریننگ ہو جی جے جی تیری ہے وہ بھی اگوں پہندے لیندے کہندی تسی بھی تے پھر پیر دے سلیپر ہی ہوئے نا. چلو گل ساری بگڑ گئی اوتھے ہی. میرے پیارے بھائی اپنے اپنے حقوق دا میاں بیوی خامد بیوی اپنے اپنے حقوق دا خیال رکھن. حقوق الزوجین توجہ فرمانا سنیا جے. میرے اور تو آڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد دل ٹھر جائے کلیجے ٹھنڈ پہ جائے درود دی چھنڈ پہ جائے گی اللہ تیرے منہ وچ کھنڈ پا دے گا. جی جی سونے درود دے پڑھے اللہ نیکیاں عطا فرماندا ہے. ادھر ویکھنا یعنی صحیح حدیث ہے میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دیا نے. پیارے نبی نے فرمایا خیرکم خیرکم لأہلہ وَأَنَا خیرکم لأہلی. فرمایا تو آڈے چو بہتر او بندہ جڑا اپنے گھر والیاں واسطے بہتر ہوئے اور فرمایا تو آڈے سارے نالوں زیادہ اپنے گھر والیاں واسطے میں بہتر. ادھر ویکھنا میرے نبی صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر تو آنو یاد ہوئے گا انشاءاللہ مسئلہ ریپیٹ کرن دی لوڑ ہے میرے پیارے ویر. سونے نبی شوہر ہونے اندر بے مثال نظر آنگے. میرے نبی دیاں بیویاں بیویاں ہونے اندر بے مثال نظر آنگیاں. میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم یعنی عصر دی نماز تو بعد میرے نبی اپنی بیویاں کل چکر لگایا کر دے سان. میرے نبی خیر دی خبر لے کر کے آیا کر دے سان. آج سیدہ حضرت حفصہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی انہاں کول پہنچے ہوئے انہاں نو شہد کدروں تحفہ تن آیا ہویا. میرے نبی جان دے انہاں میرے پیارے محبوب شہد بڑا پسند فرمایا کر دے سان. اللہ دے نبی دے سامنے شہد کا پیش کیتا. حضور شہد کھاندے رہے گلاں فرما دے رہے. کتنی دیر لگ گئی حضرت عائشہ کول پہنچے تے وقت تھوڑا رہ گیا. میرے نبی تھوڑی دیر قیام کیتا. جناب اسی طریقے نال میرے نبی صلی اللہ علیہ وسلم میرے نبی صلی اللہ علیہ وسلم دی بیوی جناب دوسری بیوی کول گئے زینب کولے گئے. جناب انہاں تھوڑی دیر قیام کیتا. میرے نبی جلدی نال تھوڑی تھوڑی دیر بعد دیر وقت ٹھہر دے ہوئے آپ مغرب دی نماز واسطے میرے نبی صلی اللہ علیہ وسلم مسجد دا رخ کر لیندے نے. میرے نبی صلی اللہ علیہ وسلم میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم اگلے دن آئے تھے. اسی طریقے نال میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم پھر زینب کولے شاید کھاندے رہے گلاں کردے رہے. میرے نبی صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نے آپس اندر میٹنگ اندر بات طے کیتی. حضرت زینب بنت جاش حضرت جناب عائشہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے آپس اندر میٹنگ اندر بات طے کیتی. اللہ دے نبی جدوں تشریف لے آن اسی آکھی حضرت تواڈے منہ وچوں مغافیر دی مہک جی آ رہی ہے. اللہ دے نبی زینب کو میرے نبی جناب پیارے نبی صلی اللہ علیہ وسلم حضرت حفصہ کو زیادہ دیر ٹھہر دینے یا زینب بنت جاش نے شاید جو پیش فرمایا ہے میرے نبی اتھے زیادہ دیر ٹھہر دینے ساڑھے گول ساڑھا بھی تو اتنا حق بن رہے. الغرض میرے نبی صلی اللہ علیہ وسلم دیاں دو بیویاں نے اے بات طے کر لئی آپس اندر بات پاس کر لی.
میٹنگ بنا لئی گل بنا لئی پکا لئی اللہ دے تشریف لے آئے حضرت عائشہ کول حضرت عائشہ ہوئی گل کر دیاں نے تیسرے دن میرے نبی صلی اللہ علیہ وسلم حضرت حفصہ کول گئے تھے وہی بات کر دیاں نے میرے نبی نے فرمایا میں زینب بنت جاش کول شاید ضرور کھادا ہے لیکن ایسی چیز کوئی بھی نہیں کھادی میرے نبی اصل مسئلہ تے شاید دائی سی اللہ دے نبی اس بات نو بڑا زیادہ ناپسند فرمایا کر دے ساں کہ جناب منہ وچوں کہ سمیلے کھجی آوے کسے نو محسوس ہوئے ماڑی لگے میرے نبی فرماتے نے اچھا اگر یہ بات میں شاید نو نہیں کھاواں گا قسم کھا لئی میرے نبی نے شاید نہیں کھاواں گا آسمانہ تو اللہ دی طرف قرآن اتر آیا اللہ نے فرمایا یا ایوہ النبی لما تحرم ما احل اللہ لک تبتغی مرضات ازواجک پیارے پیغمبر تساں جو اپنی بیویاں دی رضا بندی جان واسطے انہاں چیزاں نو حرام کر لیا اپنے آپ تے لما تحرم ما احل اللہ لک او چیزاں نو کیوں حرام کر دے ہو جڑیاں سی تواڈے واسطے حلال کر چھڑیاں نے تب تغی مرضات ازواجک اپنی بیویاں نو خوش کرنے واسطے انہاں دی خوشنودی واسطے اللہ دے نبی سونے جلدی نال ہاتھ جوڑ لو کیوں جو واللہ غفور رحیم اللہ بڑا ہی غفور رحیم معاف کر دے گا دوسری بات میرے نبی صلی اللہ علیہ وسلم نو تین باتاں پیش آئیاں میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرما دینے ایک گل بھی میرے نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت حفصہ نال کیتی ہے آپ فرما دینے حفصہ میں تینوں ایک راز والی گل دساں مگر اگے کسے نو نہیں ہو کرنی حضرت حفصہ نو میرے نبی فرما دینے حفصہ میرے بعد خلیفہ ابو بکر ہوئے گا ابو بکر دے بعد تیرا ابا عمر ہوئے گا راز والی گل کیتی مگر عورت دی کمزوری یہ بات راز اچ نہیں رکھ سکتی کیوں جی انہوں نے حضرت عائشہ نال کر چھڑی حضرت عائشہ چلیاں تے حضرت سودا کول کہ جڑی ویکھو سوکن خون دینا تے بھی انہیں اپنی باری حضرت عائشہ واسطے ہبا کر چھڑی سی حضرت عائشہ عرض کر دیاں نے ہاں جی میری بڑی بہن سودا تیرے نال مینوں بڑا پیار ہے کوئی عورت سوکن اپنی سوکن واسطے ایک منٹ بھی زندگی دا دین واسطے تیار نہیں تو ساری زندگی واسطے اپنا حصہ اپنی باری میرے واسطے ہبا کر چھڑیے اللہ دے نبی نو اپنے شوہر نو خوش کرنے واسطے یہ سارا کام کیتا ہے میں نو بڑی چنگی لگنی ہے ایک گل کراں جے اگے کسے نو نہ کرے تے اگے نہیں دسنی کسے نو بندہ پوچھے امی جان ہے ام المومنین حضرت حفصہ رضی اللہ تعالیٰ عنہ تسی نہ کرو گے آپ کر دیاں پیاں نے اگلی نو روک دیاں پیاں اگر کسے بندے نے ہے جی گل پھیلانی ہوئے نا مشہور کرنی ہوئے تے پھر کوئی جنگ کوئی نوائے وقت کوئی خبریں ہو جی کسے چینل چ دین دی پیسے لان دی لوڑ نہیں بس انج کہہ دے اے گل ذرا لپا کے رکھنی تے دسنی کسے نو نہیں پھر پورے ملک وچ پھیلی ویکھ لو اللہ اکبر عورت دی کمزوری ہے اللہ اکبر جناب بات پورے شہر اندر پھیل گئی میرے نبی صبح دی نماز تو بات کر دینے زور دی نماز پڑھان واسطے آئے صحابہ کہندے نے سونیا مبارک ہوئے فرمایا کہا مبارک آپ ہی تے فرمایا تواڈے بعد خلیفہ ابو بکر ہوئے گا ابو بکر دے بعد عمر ہوئے گا آپ نے فرمایا ہو گل تے نکل گئی میں تے کسی نال کیتی نہیں صرف حفصہ نال کیتی رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی صلی اللہ علیہ وسلم حضرت حفصہ کول پہنچے ہوئے قرآن بولیا وَإِذْ أَسَرَّ النَّبِيُّ إِلَى بَعْضِ أَزْوَاجِهِ حَدِيثًا جدوں پیارے نبی نے اپنی بعض بیویاں چک بیوی دے نال راز
والی گل کی انہیں راز اگے آؤٹ کر چھڑیا ہے. اللہ دے نبی فرماندے نے فلما نبأہا بی, جدو میرے نبی نے حفصہ نو آکھیا حفصہ تینو راز والی گل کیتی سی تو راز اگے آؤٹ کر چھڑیا ہے. حضرت حفصہ عرض کر دیا نے قالت من انبأک ھذا, اے بات تو انو کنے دسیے؟ اللہ دے نبی فرما دے قال نبانی العلیم الخبیر, اے مینو میرے باریک بیر خبرہ رکھن والے رب نے دس چھڑیے. پریشانی دا سبب دوسری بات. تیسری بات اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کھول پہلے تے انج دا مسئلہ سی کہ دو دن نہیں 2 مہینے تک چلے اگ نہیں سی بڑھیا کرتی, فاقے آتے فاقے گزر جاندے. ہن اللہ کریم نے دل جو لوٹا چھڑے نے, دیاڑے لوٹا چھڑے نے, اللہ نے بھلے ویلے لے آندے. ہن مال غنیمت لدیا چلے آ رہے ہیں. ایک باری ڈھیر آیا مال غنیمت دا تہجد دے ویلے. اللہ دے نبی نے سیدنا بلال نے جو پوچھیا سونیا مال غنیمت نو کتے رکھیے؟ آپ نے فرمایا مسجد سے اندر ڈھیری فرما دیو. ڈھیری کر دیتا گیا. میرے نبی صبح دی نماز پڑھان واسطے تشریف لے آئے. دنیا دے مال بنے ایک نظر بھر کر کے بھی نہیں ویکھیا. میرے نبی نماز تو فارغ ہوئے. حضرت فرماندے نے صحابیو لے جاؤ جتنا کسے نو لوڑے مال لے جاؤ. صحابہ گنڈا بن بن کر کے لئی جا رہے نے. حضرت عباس آئے بڑی ساری گنڈ بنائی, کہندے نے بھتیجا میں نو اٹھوا بھی دیو. اللہ دے نبی فرما دے نے چچا لا تازیرو وازیراتوں وزرا اخرى, اپنا بوجھ آپ پہ اٹھاؤ, کیوں جو قیامت والے دن کوئی کسی دا بوجھ نہیں اٹھائے گا. حضرت عباس مال گھٹ کر کے مال کم کر لیا اور آپ پہ اٹھا کر کے لے گئے. مال بنڈیا گیا. اللہ دے نبی سارا مال تقسیم ہونے دے بعد میرے نبی آسمان ابلے ویکھی جا رہے نے. اللہ دے نبی جنج اپنی چادر نو ہلا کر کے آکھ دینے اللہ ویکھی آئی محمد اپنے گھرے کچھ نہیں ہو لے چلیا, سارا ہی تیرے نائیں بڑھ چلے آئے. اتنی دیر تک بیویاں دی طرفوں مطالبہ آ گیا. اللہ دے نبی جی اگے تے مال دی کمی سی, ہن تے ڈھیرا تے ڈھیر مال لدیا چلے آ رہا ہے. جی ہن تے کچھ چلو سال دا نہ سہی, سال اندر 2-3 مہینے دا راشن تے گھر گلا دیتا کرو. مہینہ ایک نہیں گزرتا, 15 دن نہیں گزرتے, فاقے شروع ہو جاندے نے. میرے نبی فرمایا اگر پہلے کوئی پیغام آ جاندا شاید 1-2 ڈنگاں دا کھانا ہو جاندا. اجے تک تے میرے اصحاب صفہ دا التزام نہیں ہویا. اللہ اکبر. میرے نبی پریشان ہو گئے. اللہ دے نبی گوشہ نشینی اختیار کر لیندے نے, بالا خانہ چڑھ گئے. آپ نماز تو بعد ادھر ہی جاندے زید نو کے کھڑا کیتا. زید میری اجازت بغیر کوئی میرے تک نہ پہنچنے پاوے. حضرت زید نے جناب پیرا دیتا. ادھروں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سن دے نے اللہ دے نبی نے اپنی بیویاں نو طلاق دے چھڑیے. میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی مراد پیغمبر عمر جنہاں نو میرے نبی نے جھولیاں اڈ اڈ کے رب کو منگیا. حضرت عمر رضی اللہ تعالیٰ آئے اجازت طلب کر دینے. آپ دی طرف اجازت نہیں ملی. دوسری مرتبہ اجازت طلب کی تھی, آپ نے فرمایا کوئی اجازت نہیں. تیسری مرتبہ حضرت عمر عرض کر دینے زید اللہ دے نبی نو جا کے عرض کرو عمر آیا ہے, عمر جناب دی ملاقات کرنی چاہتا ہے. میرے نبی نے اجازت گل سنی. حضرت عمر تیسری مرتبہ عرض کر دینے سونیا تسی سمجھے شاید عمر اپنی بیٹی حفصہ دی سفارش لے کے آیا ہے. سونیا میں نو حکم ارشاد فرماؤ تے میں حفصہ دی گردن اتار کے جناب دیا قدمہ بچ لیا دھراں. میرے نبی فرما دے عمر جذباتی ہو گیا اندر آن دے ہو. حضرت عمر پوچھ دے نے سونیا
اپنی بیویاں نو طلاق دے چھڈیے. آپ نے فرمایا نہیں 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 عمر تینوں کس آکھیا ہے سونیا الحمدللہ. یہ دے بعد حضرت عمر نو گل دا پتہ چلیا. آپ فرماتے عرض کردے نے حضرت عمر پیارے آقا نو عرض کردے نے سونیا تسی اپنی بیویاں نو آکھو اگر دنیا دے مال دی تانوں لوڑ ہے میرے کولو کپڑیاں دے جوتیاں دے جوڑے کچھ دنیا دا مال متا لے لو جدا ہو جاؤ. میرے نبی نال مشورہ زمین تے اللہ عرشاں تے حضرت عمر دے مشورے نو قرآن بنا چھڑیا. اللہ کریم نے فرمایا یا ایوہ النبی قل لازواجک ان کنتن تردن الحیاۃ الدنیا وزینتها فتعالینا امتعکن واسرحکن سراحا جمیلا. وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ. میرے نبی پڑھدیا اتنے پہنچے نے حضور فرماتے ہیں اے شاہ جدو پورے مہینے بعد آپ کھا رہا ہے نا فرمایا مہینہ بعد کھا رہا ہے آپ گل کرنا چاہتے ہیں وہی سنانا چاہتے ہیں. ایسا اللہ دا حکم سنان لگے ہیں ابے امی نال مشورہ کر کے جواب دیوی. حضرت ایسا نو جدو ایتاں سنائیاں حضرت ایسا کر دیا نے سونیا ساڈا یہ کہنے دا مطلب نہیں سی سانو دنیا دا مال نہیں چاہیے اللہ تے اللہ دے رسول دی محبت چاہیے. نال فرمایا فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا. اللہ نے کو جیاں عظیم عورتاں واسطے اجر عظیم تیار کر رکھے ہے. الغرض میں دسنا ہے چاہنا میرے نبی شوہر ہونے اندر بے مثال نظر آن گے. میرے نبی دیاں بیویاں ہونے اندر بے مثال نظر آن گیاں. بخاری شریف دی حدیث ہے میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی بیوی میری تیری امی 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 عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا کہنا ہے رضی اللہ تعالی عنہا. حضرت عائشہ روایت کر دیا نے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی میں بیوی اللہ دے نبی اجے تک میرے گجرہ مبارکہ اندر موجود نہیں نے. ادھروں ایک عورت بھیک منگن والی آئی او دے نال چھوٹیاں دو بچیاں کالے مکولے رنگ والیاں دو بچیاں نال نے. میرے گھر اندر ایک کھجور دے علاوہ کوئی شے نظر نہیں آئی. ایکو کھجور میں لیا کے او دی ہتھیلی تے رکھ دیتی ہے. انہیں کھجور دے دو حصے کیتے ادھی کھجور ایک بچی دے منہ وچ پا چھڈی ادھی دوسری بچی دے منہ وچ پا چھڈی. اللہ اکبر اللہ اکبر. جی اے جناب او کھجوراں کھوا آپ نہیں کھادیاں کھجور آپ نہیں کھادی اپنی بکیاں بچیاں نو کھجور کھوائیے. حضرت عائشہ کئی لوگ باز بیان کر دینے حضرت عائشہ دے دل اندر مان چھپ گیا اے کاش میری بھی اولاد ہوندی تے میں کھلاندی پلاندی. میرے نبی صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے. حضرت عائشہ دی آنکھاں جاسو ڈھلک رہے نے. آپ فرماتے نے عائشہ اے میری حمیرہ تینو کنے روایا ہے اے نہیں فرما رہے کیوں رو رہی ہے عائشہ وہ چیز کیڑی ہوئے جڑی تینو روا جاوے. حضرت عائشہ عرض کر دیا نے سونیاں انج جذبہ موجزل محبت والا اپنی اولاد نال ایک عورت دا دیکھیا میرے دل اندر بھی بشری تقاضے نال خیال آیا میں آکھا میری بھی اولاد ہوندی تے میں بھی ایویں کھلاندی پلاندی. میرے نبی صلی اللہ علیہ وسلم دی آنکھاں چانسو آئے. حضور فرما رہے نے عائشہ گل بسو باہرے بس ڈاڈے خدا کولے اگر میرے اختیار اندر بات ہوندی تے کمی کوئی باقی نہ رہندی. اتنے تائیں جبریل آئے النبی
من انفسہم وازواجہ امہاتہم، نبی دیو بیویو اللہ نے رہندی دنیا تک دے مومناں دیاں تانوں ماواں بنا چھڑیا ہے۔ اللہ اے جناب اے بات میں نے ملی نہیں کدھروں ہے جی، ایک سنی سنائی بات کے لوگ بیان کر دینے میں دسیا ہے، لیکن بخاری شریف اندر وہ عورت نے بچیاں نو، بخاری دے جڑے الفاظ نے نا، عورت نے بچیاں نو کھجور کھلائی تے چلی گئی۔ اللہ دے نبی جدو تشریف لے آئے، حضرت عائشہ نے ساری حالت دسی، سارا احوال دسیا ہے۔ اللہ دے نبی فرما دینے، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا من ابتلی من هذه البنات بشیء، جیڑا بندہ انہاں بیٹیاں دی وجہ کر کے تھوڑی جلی شے کہندے نے معمولی چیز نو شیء بشیء، معمولی جی تکلیف آئی، جس بندے نو معمولی جا دکھ آیا، صدمہ دتا گیا، تکلیف آئی ہے اس بندے نو، فرمایا کن لہو سترا من النار، فرمایا او بچیاں اس واسطے جہنم دی آگ تو ڈھال بن جان گیاں، آڑ بن جان گیاں، جہنم دی آگ چ نہیں جان دین گیاں۔ اللہ اکبر، اللہ اللہ، بچیاں والیو گل تے سمجھدیاں چلا جانا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم، حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے نبی دی بیٹی سیدہ زینب، چار بیٹیاں میرے نبی دیاں، حضرت زینب، حضرت رقیہ، حضرت ام کلثوم، حضرت فاطمہ۔ میرے نبی دی پہلی بیٹی دا نکاح ابو العاص بن ربیع نال ہویا، ابو العاص بن ربیع نال، جی اجے تک مسلمان نہیں ہوئے، بدر دے قیدیاں دے اندر پکڑے گئے، کیوں جی گرفتار ہو گئے، مسئلہ طے ہویا، بات مختصر کریے، مسئلے بات طے کیتی گئی کہ جناب ہے جی تانوں اے فدیہ لے کے انہاں نوں رہا کر دیتا جائے۔ لوگ آ رہے ہیں فدیے دی رقم لے لے کر کے، لیکن ابو العاص بن ربیع دے فدیے دی رقم پوری نہیں ہو رہی۔ سیدہ زینب بنت محمد صلی اللہ علیہ وسلم، زوجہ ابو العاص بن ربیع، انہوں نے اپنے شوہر دی رہائی واسطے او ہار جڑا سیدہ خدیجہ نے اپنی بیٹی زینب نو گفٹ عطا فرمایا سی، ہار میرے نبی دی خدمت اندر گھلایا۔ اللہ دے نبی دے سامنے ہار آیا، میرے نبی ہمت ہار گئے، گل کرن تو پہلے اللہ دے نبی رو پے، حضرت فرما دے نے صحابیو جے میں نو اجازت دے وہ تے میں اپنی بیٹی نو دی امی دی نشانی موڑ دے ماں۔ میرے نبی دے صحابہ کہنے سونے جو تواڈی مرضی ہے کرو، فرمایا نا جڑی مشورے چ بات ہے ہو گئی، میں محمد اپنی مرضی نہیں کر سکتا۔ صحابہ نے خوشی نال آنسواں نال اجازت دیتی ہے۔ کتنی دیر میرے نبی روندے رہے، خدیجہ ہی سی، میرے نبی رو رو کے نہ لیندے رہے۔ الغرض میرے نبی دی دوسری بیٹی انہاں دا رقیہ دا نکاح حضرت عثمان نال ہویا، یعنی میرے نبی دی عمر مبارک 33 سال ہے، یعنی سیدہ زینب دے نکاح تو 3 سال بعد حضرت رقیہ پیدا بھی ہوئیاں نے، 3 سال بعد نکاح ہویا ہے حضرت عثمان نال۔ او لوگو اے جوڑا انج دا کہ جنہ دے بارے اندر بات مشہور سی، احسن زوجین راہما انسان رقیۃ وزوجها عثمان۔ دنیا دے اندر انساناں چو حضرت رقیہ تے حضرت عثمان نالو چنگا کوئی جوڑا نظر نہیں آ رہا۔ کہندے نے انساناں چو اسی راہ ہمائی انساناں دے وچ یہو جہا جوڑا اس تو چنگا ویکھے ہی نہیں ہے۔
جڑا حضرت رقیہ و زوجہا عثمان اور او دے شوہر عثمان جیسا ہوئے. سبحان اللہ. میرے بھی دل دی تمنا ہے, میری بھی منشا ہے کہ میرے جناب میاں محمد اصغر صاحب دی بیٹی جڑی میرے سسٹر ان لا دا پوت جناب نواسا ہے تے میرا بھی نواسا ہی لگیا ہے جی, قاری انعام الرحمان المنشاوی اونا دے نال نکاح ہو رہا ہے. اللہ اس جوڑے نو بھی انج دا ہی جوڑا بنا. اللہ اکبر, اللہ اللہ اللہ. انشاءاللہ نماز تو فوراً بعد اللہ دے فضل نال نکاح ہوئے گا. سادہ تقریب ماشاءاللہ. اللہ اکبر اللہ. اللہ اپنی رحمت نال انہوں جناب باعث سے برکت بنائے. نکاح تے سادہ تے سدھا تے مسجداں دے وچ تے اللہ دے گھراں دے اندر. اسے واسطے میرا جمعہ ترتیب دیتا گیا. تو برکہ میں عرض کر رہا میرے پیارے بھائیو, اللہ اکبر اللہ اللہ. میرے نبی صلی اللہ علیہ وسلم دا نکاح سیدہ خدیجہ الکبریٰ نال میرے نبی دا نکاح ہویا. نکاح تو بعد اجلے عروسی دے اندر میرے نبی صلی اللہ علیہ وسلم میرے پیارے پیغمبر سب تو پہلی بات کر دینے آپ فرما دینے خدیجہ شاید میرا تیرا نکاح نہ ہو سکے. حضرت خدیجہ عرض کر دیا میں قربان جاواں محبوبہ تواڈے سونے نہ تو میں تے رب کول منگ منگ کر کے لے آئے. انج کیویں فرما گئے ہو. میرے نبی فرما دینے خدیجہ تو ایسرا یا ربے ملیکہ تو لا ربے تیرے کول کروڑوں درما دینارا دا مال ہے, میں نہ میرے کول مال ہوئے میں شام نہ پون دیواں غریباں مسکیناں محتاجاں نو بانٹ دیواں. میرا دل کرے میں خرچ کر لگا تیرا دل نہ کرے میری دری ان پڑھ ہو جائے گی نبھا نہیں ہو سکے گا. حضرت خدیجہ عرض کر دیا نے لکھ لکھ وار قربان سونے تواڈے نا تو میں تے گھر دی دہلیز اندر پیری بعد وچ رکھیا سی. پہلے اپنی اللہ نال وعدہ کر لیا سی اللہ مال مال میرا نہیں ہے مال تیرے محمد آئے جتھے چاون خرچ کرن میں نے کوئی اعتراض نہیں ہوئے گا. میرے نبی فکر معیشت و آزاد ہو کر کے نکاح تو بعد میرے نبی گوشہ نشینی اختیار کر لگ گئے. اللہ کی بنے گئے کفر دے جناب شرک دے دھیرے دے اندر غرق اندی قوم دا کی بنے گا. میرے نبی صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک 40 سالہ دی ہوئی ہے. اللہ دی رحمت جوش اندر آئی. اللہ نے فرمایا جبریل جی جی رب جلیل جا جلدی نال جا میرے نبی آمنہ دلال سونے محمد بن عبداللہ اللہ دے سر تے نبوت دا تاج پہنا دے. حضرت جبریل آئے جی میرے نبی صلی اللہ علیہ وسلم پڑھنے دا آخ دینے میرے نبی نو گھڑ دے رہے. بخاری شریف دے الفاظ نے اللہ دے نبی فرمایا تیسری مرتبہ بھی انج ہویا حتی بلغ من الجہدہ گھٹیا تے چنگی طرح گھٹیا چھڑیا تے میرے نبی نے پڑھنا شروع فرمایا. الغرض میرے نبی پہلی وحی تو پورا واقعہ سنانا مقصد نہیں صرف مضمون دی بات. میرے نبی پہلی وحی تو فارغ ہو کے آپ گھر تشریف لے آئے. آپ فرماتے ہیں خدیجہ زملونی زملونی خدیجہ میرے تے کمبل پوا میرے تے چادر اڑا خشیت علی نفسی میں نے اپنی جان دا خطرہ لائق ہو گیا ہے. سیدہ خدیجہ نالے تے کمبل پوائی جا رہی ہیں نالے دلا سے دے دیاں کہہ دیاں انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضیف وتعین علی نوائب الحق کلا واللہ ما یخزیک اللہ ابدا. اللہ دی قسم اللہ ہو جے بندیاں نو ہرگز ہرگز آیا نہیں فرمایا کر دے. میرے نبی نو چادر اڑا دیتی گئی حوصلے دے دیتے گئے میرے نبی دی دھارس بندھا دیتی گئی. میرے نبی صلی اللہ علیہ وسلم دے جناب حضور نو لاڈ لڈا دیتے گئے. میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم لمبی تے گہری نیند سو گئے.
جدو بندے نو بیوی اتنی غمخوار تے نیک مل جائے، لاڈیاں لڑان والی، حوصلے بڑھان والی، پھر جناب بندے نو نیندراں وی تے بہتیاں گوڑیاں ہی آ جایا کردیاں نے، جتنا مرضی تھکیا ماں دیا کیوں نہ ہوئے۔ میرے نبی سو گئے، اللہ نے ایسی بیوی عطا فرمائی ہے میرے نبی ساری زندگی نہ بلا سکے۔ ایک دن میرے نبی حضرت عائشہ دے حجرے اندر ادھروں حالہ بنت خویلد ابوالعاص بن ربیع دی امی محترمہ میرے نبی دی سسٹر اللہ سالی محترمہ حضور نو ملن واسطے تشریف لے آئیاں، پتہ خیر دی خبر لے کے آواں، دروازے کھڑے آؤ کے کہہ دیا نے السلام علیک یا اہل البیت، گھرانے والے سلام ہوئے، عورت کوئی کسی گھر اندر داخل ہوئے دروازہ کھلا ہی کیوں نہ ہوئے، کیوں جی مگر اجازت تو بغیر داخل نہ ہوئے۔ میرے نبی آواز پہچان گئے، حضرت حالہ دی آواز خدیجہ دے نال ملدی جلدی، سیدہ خدیجہ تے دنیا تو تشریف لے جا چکیاں سن، وفات پا چکیاں سن۔ میرے نبی آپ دیدہ ہو کے فرما دے رہے تے حالہ ہے، اللہ دے نبی جی حالہ تے پھر کیے، میرے نبی صلی اللہ علیہ وسلم نو حالہ نال تے غرضی کوئی نہیں، میرے نبی خدیجہ یاد آئیاں، حضرت کہنے لگے خدیجہ خدیجہ ہی سی، خدیجہ خدیجہ ہی سی، میرے نبی رو رہے نے، حضرت عائشہ فرما دیاں نے مینوں پتا سی، اللہ دے نبی چپ کرن تے نہ آندے خدیجہ دا نا آ جاندا، چھیڑی رکھ دے گلہ نو روئی جاندے، حوصلہ بدان واسطے پکیاں جیاں ہو کے حضرت عائشہ فرما دیاں نے رضی اللہ تعالیٰ عنہ، میں کیا سونیا خدیجہ بوڑھی عورت سی دنیا تو چلی گئی ہے، حالانکہ او دے تو بات تو بد بیویاں اللہ نے عطا فرمائیاں، میرے نبی رو پے، حضور دیاں ہچکیاں بند گئیاں، میرے نبی صلی اللہ علیہ وسلم دی بیوی حضرت عائشہ دیکھ دیاں نے، حضور دا رنگ سرخ ہو گیا، آواز بلند ہو گئی، میرے نبی صلی اللہ علیہ وسلم رو رہے نے، حضرت عائشہ دل اندر خیال کر دیاں نے آج حضور دا غصہ ٹھنڈا ہو جائے، میرے نبی نو خدیجہ دے بارے اندر نہیں چھیڑنا، خدیجہ دی گل اللہ دے نبی کولو برداشت نہیں ہوندی، میرے نبی کتنی دیر چپ رہنے دے بعد بولے، آپ فرماتے ہیں عائشہ خدیجہ تو ود تے اللہ نے پوری دنیا دے اندر کوئی عورت پیدا ہی نہیں فرمائی۔ پھر میرے نبی رو پے، کتنی دیر رو دے رہے، حضرت عائشہ بھی رو پئیاں، کہندیاں نے میں کیا سونیاں آخر اسیویں تے عورتاں خدیجہ اندر کیڑیاں خصوصیتاں سن جڑیاں ساڈے وچ نہیں نے، میرے نبی فرما دے نے عائشہ خدیجہ میرے ادوں ساتھ دیتے جدو زمانہ دشمن سی، خدیجہ تے خدیجہ دیاں دھیاں شیخ ابی طالب دی گھاٹی دی اندر 2 سال پتے کھا کے گٹھلیاں منہ چ رکھ کے کھجور دیاں سکے بیر اٹھا کے منہ اندر رکھ کے شکریہ ادا کیتے، الغرض خدیجہ ہی سی، میں کیڑی گل کراں کیڑی نہ کراں، میرے نبی کتنی دیر خدیجہ ہی کہندے رہے، میرے نبی دی بیٹی سیدہ فاطمہ گل دور نہ نکل جائے، نکاح حضرت علی نال ہویا، حضرت علی دے نال نکاح تو بعد میرے نبی فرما دے نے میری بیٹی فاطمہ میں تیرا علی نال نکاح کیتا ہے، علی کول دنیا دی دولت بے شک نہیں ہے، علی کول دین والی دولت ہے، اسلام والی دولت، یہ کوئی دین والی دولت ہوئے کہ میرے میاں اصغر صاحب اپنی بیٹی دا نکاح دے رہے نے، غریب بڑا جانوا سا، مگر دیکھو لوگو اللہ دے نبی فرما رہے نے بیٹی علی کول دنیا دی دولت نہیں ہے، دین والی دولت ہے، اسلام والی دولت ہے، علی غریب ہے، میری بیٹی علی کول کو مطالبے نہ کری،
میرے نبی صلی اللہ علیہ وسلم نے بیٹی نو پڑھا لگا کے اللہ دے نبی نے رخصت فرمایا ہے الغرض گلاں دور نہ نکل جان. جناب ابن حبان اندر، سنن نسائی الکبریٰ دے اندر اور جناب اسی طرح مسند احمد اندر 3 کتاباں دا حوالہ ہے، صحیح سند نال حدیث ہے. میرے نبی صلی اللہ، حدیث لمبی ہے، میں ٹائم میرا تھوڑا رہ گیا. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر کسی انسان نو دوسرے انسان واسطے تعظیمی سجدہ بھی جائز ہوندا، میں بیوی نو حکم دیندا اپنے شوہر نو سجدہ کرے. حدیث بالکل صحیح ہے. نال میرے نبی نے فرمایا والذی نفسی بیدہ، اللہ اکبر، قسم کھا کے میرے نبی نے آکھیا اس ذات دی قسم ہے جے ہاتھ اندر میری جان ہے. ایتھے محمد دا لفظ نہیں، اسی نہیں بول دے، کیوں جی اتنا احتیاط کر رہے اللہ دے فضل نال. میرے اللہ اس ذات دی قسم ہے جے دے ہاتھ اندر میری جان ہے. اللہ دے نبی فرمایا اگر او دے خامد نو او دا اس دے خامد دا جسم سر تو لے کے سر دی مانگ دا لفظ بولیا میرے نبی نے، مانگ جیڑی سیمنٹ کڈی دی ہے، سر دی مانگ تو لے کے پیران دے ناخنا تک پورا جسم پھوڑا بن جائے، او دے چو پیپ بہن لگ جائے، بیوی آوے تے انہوں چٹن لگ جاوے، پھر بھی اپنے خامد دا حق ادا نہیں کر سکتی. اگر چاندے ہو گھر سکھی وسن بیٹیاں، قاری محمد یعقوب فیصلہ آبادی تینوں ہی چاہیے، سارے میرے ویرانوں چاہیے کم از کم یہ حدیث 2-3 ایتاں تے حدیثاں ایک دو اپنیاں بیٹیاں نو حفظ کروانے دے بعد رخصت کریا کرن. اسی رخصت کریا کریے بیٹی نو کم از کم حدیث 1 یا 2 حدیثاں تے یاد حفظ کرا دیا کریے تے گھر ٹوٹن گے ہی نہیں، گھر برباد نہیں ہون گے. جی میرے پیارے ویر، اس واسطے بخاری مسلم دی حدیث اندر میرے نبی نے فرمایا اگر خامد عورت نو بلاوے، جناب عورت انکار کرے، خامد ناراض ہو کا سو جاوے، ساری رات دے چڑھ دے تک فرشتے او دے تے لعنتاں دی پھٹکار پاندے رہندے نے. ہاں جی میرے مسلم شریف دی حدیث ہے، ابو طلحہ نو جان دے ہو کہ جیدہ بچہ بیمار ہے، باہر گئے بعد اندر بچہ فوت ہو گیا، ام سلیم انہاں دی بیوی انہاں نے لٹا چھڑیا ہے، اتے کپڑا دیتا، شام نو شوہر گھر آئے، کہندا بچے دا کی بنیا، کی حال ہے بچے دا؟ کہندی ہے پہلے نالوں زیادہ سکون اندر ہے. اللہ ہے جی، کھانا کھلایا، بالکل تیار ہو کے اپنے خامد نال ملیاں، ہیں جی ازدواجی حقوق ادا کیتے. اے دے بعد کہندیاں نے اللہ والیا بیٹا تہاڈا فوت ہو گیا، دے کفن دفن دا انتظام کرو. میرے نبی صلی اللہ علیہ وسلم نو پتہ چلے، حضور نے فرمایا ازدواجی حقوق ادا کیتے سن رات؟ جی اللہ دے رسول آپ نے فرمایا دعا دے دیتی، اس دعا دے سلے اللہ نے بیٹا عطا فرمایا. حضرت ابو طلحہ نے حضرت جناب انس فرما دے، روایت دے راوی بھی حضرت انس بن مالک نے، حضرت انس کہتے ہیں مینوں دیتا، میں اللہ دے نبی دے کول لے گیا، حضور نے دعا دیتی، ساری گل دسی، آپ نے فرمایا کوئی چیز ہے؟ جی کھجوراں ہیں، کھجور دیتی، آپ نے چبا کے گڑتی دیتی اس بچے نو، بچے دا نام ہی عبداللہ رکھیا. سبحان اللہ سبحان اللہ. میرے پیارے ویر اے سنو لوگ، ادھر ویکھنا، حضرت معاذ بن جبل روایت کر دینے، حدیث صحیح ہے، میرے نبی ترمذی شریف دی حدیث ہے، اللہ اکبر اللہ، ترمذی شریف دی حدیث جناب 1174 نمبر حدیث ہے، جا کے ویکھ لینا. ہاں جی، اگر کوئی دنیا اندر عورت اپنے نیک شوہر نو تنگ کر دیے تے بڑی بڑی موٹیاں موٹیاں اکھاں والی حور جنت دے اندر جڑی دی بیوی بنے گی، او کہندی اللہ تؤذی قاتلک اللہ، او نکمیے مر جائیں قتل ہو جائیں، لا تؤذی، اس اللہ دے ولی نو تنگ نہ کر، قاتلک اللہ،
ہلاک ہو جائیں مر جائیں یہ تے تیرے کول مہمان ہے عن قریب ساڈے کول آن والا ہے اسی دی انتظار اندر ہاں تیرے کول جدا ہو کے ساڈے کول آن والا ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ حضرت عائشہ فرما دیاں اگر کوئی میں پانی پیندی میرے نبی میرے تو برتن لے کے وہ کوئی جگہ تلاش کر دے جتھے میں منہ لایا ہوندا سی اگر میں گوشت دی ہڈی چوس دی اللہ دے نبی میرے کولو ہڈی لے کے اوتے منہ رکھ کر کے چوسن لگ جاندے جتھے میں منہ لایا ہوندا سی نا اسے واسطے قرآن پڑھیا ادنا جے طالب علم نے فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا کام کاج خود کر دیاں نے چکی خود پیندیاں نے امیر عثمان دے خوہ تو پانی بھر کے آپ لیاندیاں نے سارا دن رات کام کر دیاں نے اللہ دے نبی نے چکی لے کے اس واسطے دیتی کہ میری بیٹی دے اعصاب کمزور نہ ہو ویلا رہ کے تے بندہ اصلوں ہی ویلا صحت تو ہی ویلا ہو جاتا ہے کیوں جی اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹی اس طرح ایتھے نشان پہ گئے کندھیاں تے کپڑے پھٹ گئے قمیض پھٹ گیا ایک دن مال غنیمت آیا وہ دے لونڈیاں غلام بڑے سن حضرت عائشہ جا کے کہہ دیاں نے گئیاں گھر اپنے بابے نو ملن مطالبہ کرنے واسطے کہ کوئی غلام لونڈی اللہ دے نبی سانو دے دین حضور گھر نہیں سن حضرت عائشہ نو پیغام دے کے آ گئیاں اللہ دے نبی عشاء تو بعد تشریف لے آئے تے حضرت عائشہ نے پیغام دیتا تہاڈی بیٹی فاطمہ آئی سی تے اے مطالبہ کر دی گئی اللہ دے نبی اسی ویلے ہی اپنے داماد علی دے گھر ٹر گئے اسی ویلے جا کے حضرت علی فرما دے رہے اسی اجے تک بس لیٹ ہی رہ سان لیٹے ہی ساں اسے ستے نہیں تے اللہ دے نبی تشریف لے آئے سلام دی آواز آئی جلدی نہ اٹھن لگے آپ نے فرمایا ایتھے جتھے پہ لیٹے ہو بیٹھے ایتھے ہی رہو اپنی حالت اندر آپ صلی اللہ علیہ وسلم ساڑے قریب ہو کے بیٹھ گئے حضرت علی فرما دے رہے سونے نبی دے قدمین مبارکین دی ٹھنڈک جی میرے جسم نو محسوس ہوئی حضرت علی نے ساری کیفیت بیان کی تھی اللہ دے نبی فرما دے نے تسی مطالبہ کیتا سی بیٹی فاطمہ میں غلامہ لوڑیاں نال ود کوئی چیز نہ دیواں ود شے دیواں جی ابا جی دیو آپ نے فرمایا سون تو پہلے نا جتنا مرضی تھکیا ٹوٹیا آیا ہوئے بندہ مجاہدو گل سنو جتنا مرضی تھک ٹوٹ کے چور ہو کے آیا ہوئے سون تو پہلے سبحان اللہ 33 بار سبحان اللہ 33 بار تے الحمدللہ 33 بار تے اللہ اکبر 34 بار یہ پڑھیا کرو غلامہ لونڈیاں دی لوڑ ہی نہیں پینی حضرت فاطمہ فرماندیاں نے پوری زندگی دا معمول بنا لیا کدی غلام لونڈی دی لوڑ ہی نہیں پئی جدو تھوڑی دیر سون تو بعد اٹھی دا سی تہجد واسطے حشاش بشاش تازہ تھا تازہ بتازہ گل سمجھ آ گئی میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت علی نو کسے بندے نے بطور مذاق جدو حدیث بیان کی تھی نا حضرت علی عراقی بولیا عراقی تو پتہ ہے ہر ویلے شرارت ہی ادھروں سوچدی ہے جی کہندا علی او جنگ جمل والی رات وہ جڑی جنگ لگی سی ادوں بھی یہ پڑھ کے ستا سے حضرت علی نے فرمایا کم بختہ ہاں اس رات بھی علی پڑھ کے ہی ستا ہے کہندے نے وہ دن جاوے اج دا آوے کدی میں ناغا نہیں کیتا یہ خاوند دے بھی حقوق نے سونے ہاں ادھر ویکھنا عبداللہ بن عمر بن عاص ٹھیک ہے عبداللہ بڑا نیک آدمی روزے ہی رکھی جاندہ نمازاں تہجداں پڑھی جاندہ ساری رات عبادت کردہ بیوی نے آ کے شکایت کی تھی اللہ دے نبی نے بلایا آپ نے فرمایا میرے تک یہ گل پہنچی یہ نہیں آپ نے فرمایا تیری بیوی نے آکھیا نہیں آپ نے فرمایا میرے تک تیری گل پہنچی ہے تو روزے بڑے رکھنا ہے جی تے نمازاں تہجد پڑھی جانا آپ نے فرمایا تیرے جسم دا بھی تیرے تے حق ہے نیند بھی کر آپ نے فرمایا تیری بیوی دا بھی تیرے تے حق ہے اللہ دے بندیا ساری زندگی روزہ ہی روزہ اور 3 روزے مہینے دے رکھ لیا کر ہے جی اللہ 10 گنا ثواب دیندا ساری زندگی گویا تو روزیاں نال ہی گزاری ہے ساری زندگی ثواب ملتا ہے